حافظ آبادی وزیر آبادی یا ہوں فیصل آبادی، دین کے نام جنہوں نے اپنی ساری عمر لگا دی، ساری عمر لگا دی، پیدا ہوئے ہیں یزدانی احسان مدرسوں سے۔ احسان الہی ظہیر صاحب ادھر ویکھو، پیدا ہوئے ہیں یزدانی احسان مدرسوں سے، مت جوڑو دہشت گردی کا نام مدرسوں سے، کوئی الزام مدرسوں سے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ۔ تیرا وہی سپیکر سیٹ نہیں ہو رہا، آواز دی صحیح کر بیلیا، آواز تھوڑی کر کے نا تے بریک آواز تے ایکو والی تھوڑی جی ایکو، اینی کو ایکو جنی کو زرداری چ عقل ہے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، نہ آواز تیز ہوئے نہ مٹھی ہوئے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ کٹن بڑی آ گئی ہے، انی کٹن آ گئی ہے، کٹن یا تو جاؤ تھے ہڑ۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، اللہ پاک فرما دے نے، بس ٹھیک ہے، اللہ پاک فرما دے نے مسجداں اللہ دیاں نے، انہاں وچ اللہ دا ذکر کریا کرو، مسجداں اللہ دیاں اللہ ہی دا ذکر کریا کرو، مسجداں اللہ دیاں، سارے مل کے بولو مسجداں، آواز نہیں تھوڑی آ رہی، مسجداں اللہ دیاں۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجداں اللہ دیاں، انہاں وچ اللہ ہی دا ذکر کریا کرو، جتھے بھی مسجد بن رہی ہے مالک دا گھر ہے، خالق دا گھر ہے، ذوالجلال دا گھر ہے، ذوالجلال والاکرام دا گھر ہے، رحمان دا گھر ہے، رحیم دا گھر ہے، رب ذوالجلال دا گھر ہے۔ انہاں مسجداں دے نال محبت کرو، پیار کرو، انہاں مسجداں دا ادب کرو، احترام کرو، اے نہ کیا کرو اے فلاں دی مسجد ہے، اے فلاں دی مسجد ہے، فلاں خاندان دی مسجد ہے، اے پلوان دی مسجد ہے، نا نا نا، اے رحمان دا گھر ہے، اے نہ کیا کرو اے عبداللہ دی مسجد ہے، اللہ دی قسم ہے اللہ دی مسجد ہے۔ کی دی مسجد ہے؟ اللہ دی مسجداں اللہ دیاں نے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، میں تھے ایک اور بھی بات کرنا چاہنا، سارے کیا کرو مسجداں اللہ دیاں۔ اور دوسری بات ایک عورتاں واسطے ہوئے، اے کدہ بندہ ہے؟ اسے کہا میرا بندہ ہے، لو چٹا جھوٹ خدا دی قسم، اے میرا بندہ ہے، او فلاں دا بندہ ہے، او فلانی دا بندہ ہے، او فلانی دا بندہ ہے، اسی تے رب دی قسم رب دے بندے ہیں۔ اور مر جو جڑے رب دے بندے نے بولو اسی سارے کدے بندے ہیں؟ اسی اللہ رب رحمان، اللہ رب رحمان دے بندے ہیں۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ خالق کائنات نے فرمایا میرے بندیاں دی علامت کیا ہے؟ بڑے پیار نال ٹردے نے، بڑی عاجزی دے نال، بڑی انکساری دے نال، تکبر تو پاک ہوندے نے، غرور تو پاک ہوندے نے، ریاکاری تو پاک ہوندے نے، فخر تو پاک ہوندے نے، اپنے آپ نو مٹان والے، اپنے آپ نو نیویاں رکھن والے، عاجز انکسار جدوں بن جاندے نے، عاجز انکسار میں بنا دینا وا قوم دا سردار۔ نیوے بندے بڑے رب نو پیارے لگ دے نے۔ میں عورتاں کے عرض کراں گا اے نہ کیا کرو میرا بندہ جیڑا سعودی عرب گیا ہے، میرا بندہ ایران گیا ہے، میرا خامن جیڑا ہے فیکٹری دے وچ کام کردا ہے، میرا خامن جیڑا ہے قاری القرآن ہے، میرا خامن جیڑا ہے حافظ قرآن ہے، میرا خامن جیڑا ہے وہ فلاں جگہ تے جناب ملازمت کردا ہے، میرا خامن جیڑا ہے فلاں ملک دے اندر اس کے حلال
کمان واسطے گیا ہے، میرا خامن جیڑا ہے مزدوری کردا ہے بچیاں واسطے حلال کماندا ہے، اے نہ کیا کرو اے جناب فلانی دا بندہ ہے، اے فلانی دا بندہ ہے، فلانی دا بندہ ہے۔ تسی رب دیاں بندیاں جے، اسی رحمان دے بندے ہوں۔ اللہ سارے انو اپنے صحیح معاملے نو سمجھن دی توفیق دے، اچھی آمین کہو۔ اتھے میں تو انو جوڑیاں دساں، جیڑیاں جوڑیاں رحمان نے بنائیاں، جیڑیاں جوڑیاں دا ذکر رحمان نے فرمایا، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ۔ میرے مالکا تیری ذات تو صدقے تے قربان جائیے۔ فرمایا مسلمان مرد، مسلمان عورتاں، مومن مرد، مومنہ عورتاں، فرما بردار مرد، فرما بردار عورتاں، روزے رکھن والے مرد، روزے رکھن والیاں عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد، اللہ دا ذکر کرن والیاں عورتاں۔ اللہ سانو سارے انو اپنا ذکر کرن والا بنا دے۔ سارے مل کے آمین کہو۔ اتھے یہ بھی ایک بات یاد کر لو سارے کہ جیڑے نمازی بندے نے نا، اللہ پتہ ہونا تو کتنا راضی ہے، نمازیاں تیرا بسونا کتنا راضی ہے۔ سنو قرآن پاک اللہ کریم نے فرمایا قد افلح المؤمنون۔ یار آواز تیز ہے، انہوں ذرا کٹ کرو، تھوڑا جا کٹ کرو، تیز نہیں آواز صحیح۔ میرے تو پہلا نہ بولو، میں بعد مطلب بولا تو سپیکر پہلا بولو، انج نہ کرو۔ سنو بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون۔ شکریہ۔ الذین ہم فی صلاتہم خاشعون۔ مالک کائنات نے فرمایا مومن فلاح پا گئے، مومن کامیاب ہو گئے، مومن کامران ہو گئے۔ یا اللہ مومنہ دی علامت کیا ہے، مومنہ دی خوبی کیا ہے، مومنہ دی نشانی کیا ہے، مومنہ دا تعارف کیا ہے، مومنہ دی پہچان کیا ہے، مومنہ دا عرفان کیا ہے۔ اللہ فرما دے نے نماز پڑھ دے نے، خشوع خضوع نال پڑھ دے نے، اے ہو جے مومن کامیاب تے کامران۔ میں رحمان نہ دی کامیابی دا اعلان کر رہے ہوں۔ نماز پڑھنے والے خشوع خضوع نال۔ ایک گل تو انہوں اور دساں، اذان ہو جائے نا مسجد وال کئی بندے ٹر پیندے نے، کئی دوڑ لا دیندے نے، کئی پجن لگ جاندے نے۔ نا نا نا، نہ پجن دی لوڑ ہے، نہ دوڑن دی لوڑ ہے، نہ کالی کالی ٹرن دی لوڑ ہے۔ بے قرار نہ ہوو، بے چین نہ ہوو، محبت دے نال آؤ، پیار دے نال آؤ، ذوق دے نال آؤ، شوق دے نال آؤ، باوقار طریقے نال آؤ، بڑے ٹور دے نال آیا کرو۔ مسجد چاہو آ کے داخل ہوو، میرے دوستو باتھ روم میں جاؤ آ کے وضو کرو، وضو کرن تو بعد بڑی تسلی نال وضو کرو، آ کے جماعت دے نال مل جاؤ۔ اگر پہلی رکعت چلی گئی ہے، دوسری چلی گئی، تیسری چلی گئی، چوتھی رکعت بھی چلی گئی، تے تسی تشہد دے اندر آ کے مل جاؤ۔ آسمان تو آواز آندی ہے، تینوں رکعتاں دوبارہ پڑھنیاں پین گیاں، ثواب میں پوری جماعت دا دے دیتا ہے۔ تھوڑی جی ایکو کھولو، تھوڑی جی تو انہوں یا جی میں کہیں دا ہوں جی کرو، تھوڑی جی کہیں ہوئے اور تھوڑی کہیں تو جو فرمایا جی بات بڑی سننے والی ہے، بڑے دھیان دے نال سننا ذرا۔ قسم خدا دی جنہ اے ساؤنڈ والے چ عقل ہے نا، کدی اتنی عقل عمران آ جائے نا بیڑا پار، اور ایڈا سیانا کدی شہباز شریف ہو جائے نا بیڑا پار۔ دعا کرو اللہ انہاں دعا نو سیانیاں کر دے، آکھو آمین۔
میں جڑی بات کرنا چاہنا بڑی تسلی نال مسجد دے اندر آیا کرو، آگے فجر دی نماز ادا کرو، زور دی نماز ادا کرو، مغرب دی نماز ادا کرو، عشاء دی نماز ادا کرو، فجر ظہر عصر مغرب عشاء جڑا صحیح معنی دے اندر محب مصطفیٰ، جڑا صحیح معنی دے اندر پروانہ مصطفیٰ ہے، او فجر ظہر عصر مغرب تے پڑھدا عشاء ہے۔ سبحان اللہ، آنکھوں مل کے سبحان اللہ۔ خدا دی قسم میں بڑا حیران ہونا، بندے نا وہ جو بڑا کہنے کہ جلسہ بڑا پھبیا، اوئے ہوئے ہوئے، قاری محمد یعقوب صاحب فیصل آبادی نے کمال کر چھڑی ہے، مولانا احمد حسن ساجد صاحب نے کمال کر، اچھا کئی بندے مولویوں تے اعتراض بڑا کرنگے، اسماعیل عتیق نہیں آیا تو قاری یعقوب کی میں آیا دسو؟ اچھا یہ نہیں کسے آکھیا عتیق اگر نہیں آیا، اور یار انہوں بند کرو، آکی بچ ویلی چ نواں قلعہ ٹھوکیا، بند کرو انہوں ہے، انہوں بند کر، خدا دا خوف کرو۔ یہ مولوی میرا مطلب کوئی تانبے دے بنے نے کہ جنہاں واسطے پکھا چلائے ہیں تو باقیاں نہیں بند کیتے۔ گل بڑی سنن والی جے تو دھیان کریا جے ذرا میرے وال، میرے دوستو کئی بندے یہ ہوئی گلاں کردے رہندے نے، اسماعیل عتیق کیوں نہیں آیا؟ ایک اور مولوی نہیں آیا، انعام اللہ عثمانی نہیں آیا، اے دوویں مولوی کیوں نہیں آئے؟ مر جو سنگھاڑے کھا کے دواں تو ود تیجا رمال بن کے قاری یعقوب آ گیا۔ تو انہوں وہ دو مولوی بڑے آئے نہیں، ایک جیڑی ایڈی وڈی بڑا آ گئی ہے انہوں ویکھ کے کسے نہیں آکھیا چل یار نہیں آئے تے کی ہویا؟ دھواں دے بدلے ایک ہی بڑا وڈا اللہ نے کال دیتا۔ نہ اج دیاں گلاں کریا کرو، نہ اس طرح دیاں باتاں کریا کرو، او مولوی نہیں آیا، او مولوی نہیں آیا۔ مولانا احمد حسن ساجد صاحب میرے ذمہ کامل آ گئے نے، حفظہ اللہ تعالی، میں دعا کرنی ہے اور ضرور کرنی ہے مالک واسطے، خالق واسطے، ذوالجلال والاکرام واسطے، اپنے بادشاہ شہنشاہ اور ساری کائنات دے اعلان راضی کرنے واسطے دعا کرنے لگا۔ قاری محمد اسماعیل عتیق صاحب دی بیٹی نو اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ مکمل شفا دے دے، اللہ مکمل شفا عطا کر دے۔ اساں اس مالک کو دعا کرنی ہے، کس مالک کو؟ در غیران دے تو نہ جایا کر۔ ٹائم بڑا کی ہے، صدقے جا میں تیری کڑی تو تے نال تیری نیت تو تے نال اینڈ تیری طبیعت تو۔ قسم خدا دی کڈی پیاری کڑی ہے دی جیڑی 10:30 بجاندی ہے، یعنی جدوں ساری کائنات سو جاندی ہے اے دی کڑی ادوں بھی ہورے کی بجاندی ہے۔ توجہ فرماؤ، میں جڑی بات کرنا چاہنا احسان لائی ظہیر صاحب غور کرے آجے، در غیران دے تو نہ جایا کر، ایک رب دا ورد پکایا کر، ایک رب دا ورد پکایا کر، جیدہ رزق روزانہ کھانا ہے، سر اس دے اگے جھکایا کر، در غیران دے تو نہ جایا کر۔ اس مالک دے نالے ہو جی محبت ہوئے، ہو جیا پیار ہوئے، مالک تے توکل تے بھروسہ تے اعتماد ہوئے، مالک دے نال محبت تے پیار ہوئے، مالک دے نال وفا ہوئے۔ جیڑا نمازی بندہ ہے نا مالک دا گلہ نہیں کردا، یہ دا قرآن پاک نے تذکرہ کیتا، اب پڑھنا جی۔ اللہ فرماندے نے انسان بڑا جلد باز ہے، انسان بڑا جلد باز ہے، جدوں کوئی تکلیف ہوندی ہے نا گڑ گڑاؤن لگ پیندا ہے، یا اللہ میں مر گیا، یا اللہ میں مر گیا، ہائے اللہ میں مر گیا، یا اللہ میں مر گیا، میرا بیڑا گل ہو گیا، بالکل ہو گیا، فل بٹا فل ہو گیا، تباہ ہو گیا، برباد ہو گیا، ککھ نہیں رہا، ذلیل ہو گیا، میں رسوا ہو گیا۔ جدوں مصیبت ٹل جاندی ہے اللہ فرماندے نے پھر سانو بھول جاندا ہے، پھر سانو بھلا دیندا ہے، پھر ساڈا نا ہی نہیں لیندا، پھر تذکرہ نہیں کرتا، پھر ساڈے در تے نہیں آندا، ساڈے گھر وچ نہیں آندا۔ اللہ فرماندے نے الا المصلین، اور نمازیوں میں تواڈے تے راضی ہاں، میں رحمان ہو کے کہہ رہا ہاں،
تسی خوشی ہوئے غمی ہوئے میرا بوا نہیں چھڑ دے. فرمایا خوشی ہوئے غمی ہوئے سردی ہوئے گرمی ہوئے سختی ہوئے نرمی ہوئے یا جو بھی معاملہ ہوئے طوفان ہوئے ہنیری ہوئے آندھی ہوئے بارش ہوئے دھوپ ہوئے یا چھاں نمازی کہندا ربا میں تیرے تو قربان. واہ نمازیو. اور ایک گل اور بھی سن لو نمازی جدو فوت ہو جاندہ نا اور جدو نمازی نو دفن کیتا جاندہ ہے چاہے دن دے 9 بجے دفن کیتا جائے 11 بجے 12 بجے 2 بجے رات دے 2:30 3 بجے دفن کیتا جائے قبر دے اندر ٹائم ڈیگر دا ہوندہ ہے اثر دا ہوندہ ہے. اثر دی وقت دا نماز اثر دی نماز دا وقت ہوندہ ہے. اور جس وقت تو کہیں دے نا دووے مر ربوں کا من نبیوں کا ماں دینوں کا بڑے پیار نال کہندا ہے تہاڈیاں گلاں دا ہنے جواب دینا پہلا نماز پڑھ لین. خدا دی قسم راشد جگہ صاحب کیا رب دیاں رحمتاں کیا میرے مالک دا فضل کیا میرے مالک دا کرم کہندا میرے نماز پڑھ لین دیو. جس وقت نماز پڑھدا ہے پھر تانوں پتہ جنہیں نماز پڑھنی ہے انہیں جواب بھی دے لینے نے ربی اللہ نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دین الاسلام. وہ دووے فرشتے کہندے نے اسی چلنے ہاں تسی کرو آرام. نمازی پڑھو تو نماز پڑھو تے صحیح. میں ایک دفعہ اسلام آباد گیا میں نے ایک دوست کہنے لگا اسمبلی دے اندر اجلاس ہے میں تانوں اسمبلی چ لے کے جانا ہے. وہ میں کہا اسمبلی والے اسی کہڑے اسمبلی والے لوگ آ مسیت والے لوگ تیری مہربانی ہے مسجد چ رہن دے سانو. مینوں نا مسجد تو ایک گل یاد آئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ السلام نے حضرت اویس دے بارے فرمایا اس طرح دا بندہ ہوئے گا فلاں جگہ تے آئے گا آ کے ملے گا وہ دے جسم دے اتے پھلویری دے نشان ہون کے وہ دے کولوں دعا کروایا جے تے نال نبی علیہ السلام فرما رہے نے ماں دا تابعہ دار ہوئے گا. سبحان اللہ. ہائے ہائے ہائے. وہ دے کولوں دعا کروایا جے جدو حضرت اویس آئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہوئی دعا دا آکھیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو حضرت اویس عرض کر دے نے کہ نبی علیہ السلام نے میرا نام لے کے فرمایا. فرمایا ہاں تہاڈا نام لے کے فرمایا. حضرت اویس رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ سننا حضرت اویس رحمہ اللہ دے الفاظ سننا پتہ کی فرماندے نے عمر پیاریا میں تیرے لئے کی دعا کرا میں کیڑی دعا کرا مینوں دسو پیارے عمر جی میں کیڑی دعا تواڈے واسطے کراں. اویس تواڈے واسطے رحمان کولوں کی منگے. واہ عمر سونیا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اویس میرے لیے دعا کر دے عرش والا عمر دے گناہ معاف کر دے. دعا کی تھی دعا تو بعد فرمان لگے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اویس صاحب کدھر جانا چاہتے ہو فرمان لگے میں فلاں علاقے میں جانا چاہنا. فرمان دے نے میں رکا لکھ دینا اس علاقے دے بادشاہ وال جیڑا توانوں پروٹوکول دے گا شاہی مہمان خانے دے اندر ٹھہرائے گا اور خدمت کرے گا. آپ فرماندے نے میں شاہی مہمان خانے نہیں جانا نہ پروٹوکول دی لوڑ ہے. تہاڈا بہت بہت شکریہ. میں رات جا کے مسجد وچ رہواں گا تاکہ کتے اویس دی تہجد نہ رہ جائے. دادی قسم کتنے پیارے لوگ وہ کتنے پیارے. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. رات نو اپنے اللہ نو منان والے اپنے مالک دی عبادت کرنے والے مالک نو خوش کرنے والے رب ذوالجلال نو راضی کرنے والے اللہ کا الحاکمین دی عبادت کرنے والے
अकीमिस्सलात लिदुलूकी शम्स इला गसकिल लैल व कुरानल फज्र इन्न कुरानल फज्रि कान मशहूदा व मिनल लैलि फतहज्जद बिही नाफिलतल लक असा यबअसक रब्बुका मकामम महमूदा। मालिक नूं खुश करने वाले मैं तुहाडे प्यार तो भी सदके जावां। जिस दिन कारी नवीदुल हसन लखवी साहब रहमतुल्लाह अलैह नूं दफन किया है, उस तो अगले दिन मेरी तकरीर जमीलाबाद सी फैसलाबाद। उस तो बाद फिर मैनू अल्लाह पाक डी टैब कलोनी च ले आया। उस तो बाद फिर जुमा मेरा मौलाना समीउल्लाह दे कोल सी। जुमा पढ़ा के अज फिर मैं इत्थे तुहाडे कोल। एक बंदा बार बार आउंदा है, बार बार आउंदा है, तुसीं उहदे कोलों बार बार कुरान सुनदे हो, बार बार नबी अलैहिस्सलाम दा फरमान सुनदे हो। वाह मैं मुसलमान तो सदके, वाह मैं सोहणे नबी नबियां दे इमाम तो सदके, वाह रौनकां लाण वाले रहमान तो सदके। फिर तुहानूं गल सुणाओ, हर शै दी लोगो तस्वीर अलग, बोलो फिर बोलो, हर शै दी लोगो। मौलाना मनशा तौहीदी साहब गौर करना ज़रा। हर शै दी लोगो तस्वीर अलग, हर मेवे दी तासीर अलग, हर फुल दी यारो खुशबू जुदा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ओ जो चाहे सो पैदा करे, ए साड़ी समझ तो गल परे। करिए किस तरह उसदा, किस तरह उसदा, किस तरह उसदा शुक्र अदा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। साडा अल्लाह इतना मेहरबान है। या उमैर साहब बैठे ने, शायर इस्लाम को पुछ लो। मौलाना ताहिर रब्बानी साहब बैठे ने, मुबल्लिगे इस्लाम को पुछ लो। असी गए चौक आजम, तकरीर सब तो आखिर ते करके असी वापस आ रहे हैं। एक परवाना मिलिया, कहने लगा जी मैं जूस पियान तो बगैर जान नहीं देना, या जूस का इनकार नहीं करता भावें रोटी का कर दे। कहना उस्ताद जी पी लो। मैं कोई गल ये कवे उस्ताद जी थोड़ी देर हो गई है पीता है। मैं कहा यार कोई गल नहीं, खांदा पींदा बंदा मर जाए तो रहमान को भुखा तो ना जाए। और टिंडू बड़ी गल सुनने वाली जे, उन्हें सानू जूस पियाया और बड़ी रीझ नाल जूस पियाया, रजा के जूस पियाया, रीझा नाल जूस पियाया, चाह ही ना उहदा पूरा होवे। और चेहरे उत्ते खुशी दे असार, चेहरा गुलाब दे फुल दी तरह खिड़िया, हसदा मुस्कुरांदा। जिले मेरे कोल कार दे कोल आया ना, विच कार दे बहा के ते एवें ना आप दीदा जिहा हो गया, अखां च जिवें आंसू आ गए। मैं पुत्र की गल है, मसला की है, क्यों परेशान? मौलाना साहब जी साडा सारा घर नमाज पढ़दा है, मेरा छोटा वीर जिहड़ा ना मेरे तो जिहड़ा छोटा है वो नमाज नहीं पढ़ता तो मैनू तकलीफ बड़ी है। तो तां मैं तुहाडे कोलों ना आया वां कि उहदे लई दुआ कर दिओ, अल्लाह उन्होंने भी नमाजी बना दे। सारा घर नमाजी है, कल्ला नहीं पढ़ता तो सारा घर ही बेचैन तो बेकरार है। दुआ कर दिओ मेरे उस वीर नूं भी अल्लाह नमाजी बना दे। खुदा दी कसम कैसे कैसे लोग, कैसे कैसे लोग ने। एक जलसे तो बाद जा रहे सां, एक परवाना मैनू बाहों फड़ के परां नूं लै गया। मैं कहा हाँ बेलिया की गल? कहता मैं नमाज पढ़ना तो बीवी नूं कहना तो कहती है तू आप ही पढ़िया कर, मैनू तंग ना करया कर। नमाज पढ़ा करो आप भी, औरतों भी क्या करो। हदीस पाक दे अल्फाज ने, मेरे पाक पैगंबर इस्लाम ने फरमाया अल्लाह उस बंदे ते रहम करे जिहड़ा रात नूं उठदा है, नमाज पढ़दा तहज्जुद दी, अपनी बीवी नूं भी उठांदा है। अगर उसकी बीवी उठन तो इनकार करे, बीवी दे चेहरे ते पानी दे छट्टे मारदा है ताकि नींद खत्म हो जाए, उठ के अल्लाह अल्लाह करे। फरमाया अल्लाह उस बंदे ते रहम करे। सुभान अल्लाह कहो। अल्लाह उस औरत ते रहम करे जिहड़ी रात नूं उठ के तहज्जुद पढ़दी है,
اپنے خامد نو بھی جگاندی اور اٹھاندی ہے۔ اگر خامد اٹھن تو انکار کردا ہے وہ دے چہرے تے پانی دے چھٹے مار دیے، وہ بھی اٹھ پیندا، دووے اللہ اللہ کر دیں۔ اللہ اس بیوی تے بھی رحم کرے، اللہ اس خامد تے بھی رحم کرے۔ دعا کون دے رہے ہیں؟ نبیاں دے سردار، ساڈے دلاں دی بہار نبی سلطان دعا دے رہے ہیں، نبیاں دے امام دعا دے رہے ہیں۔ وہ ایک گل ہے، تسی انہاں دے اوتے پانی دے چھٹے مار لو نا بیویاں دے، آہو ٹھیک ہے اٹھ پئیاں ہن کیوں مر جان، چھٹے ہی ماری جان، پڑھ لینی ہے، پڑھ لینی ہے، اٹھن لگی ہیں، کرن لگی ہیں وضو، میں لگ گیا پتہ تسی اٹھ پے ہو، میں بھی اٹھن لگی ہیں نماز پڑھنے، تے جے وہ چھٹا مار دین کتے ساڈے منہ تے، لتر کھان دا پروگرام ہی، تو وڈی نمازن۔ میرا ایک یار ہوتا سی کھرڑیال، 102 چک بڑھا چک کے چودھری بشیر اے سجادہ والا نا جڑا مولانا عمر فاروق او دا سسر، بڑا پیارا بندہ سی، یار سی میرا۔ وہ میں نا مولویاں کیونکہ ٹائم دواندہ رہی نا، اینو 10 منٹ دیو، اینو 15 منٹ ایدی تقریر کراؤ، ایدی لوکاں نوں نہیں انہاں گلاں دا پتہ کہ مولوی منظور ٹائم کیوں دواندا ہے۔ ایک تے مبلغ بنن گے، دین دے خادم بنن گے، دوسرا تانوں ادوں پتہ لگے گا جدوں میں قبر وچ ستا ہوواں گا تے انہاں دیاں اکھاں گلیاں ہو جان گیاں۔ جڑا سانوں قرآن و حدیث لئی ٹائم دیندا سی، مالکا اودی قبر روشن کر دے، میرے اللہ مینوں معاف کر دے۔ میرے دوستوں اور عزیزوں، بہت بڑی بات ہے، بہت بڑی بات کہ بیوی بھی نماز پڑھے، خامد بھی نماز پڑھے۔ سارے دعا کرو، اللہ سارے خانداناں نوں نمازی بنا دے۔ جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو کر لے کوششاں 5 نمازاں پڑھن دیاں، 5 وقت دا نمازی بن جا، بڑا فائدہ ہے اس رب نو سجدہ کر جس کیتا پیدا ہے۔ ہن چھڈ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں، تو کر لے کوششاں 5 نمازاں پڑھن دیاں۔ اس دور وچ یارو جیڑا پکا نمازی ہے، او سمجھ لوے رب او دے اتے راضی ہے۔ بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں اودے تے مرن دیاں، تو کر لے کوششاں 5 نمازاں پڑھن دیاں۔ اللہ سونیا ساری دنیا دے مسلمانوں پکا سچا نمازی بنا، مل کے آکھو آمین۔ نماز پڑھن والے لوگ، نماز پڑھن والیاں بیبیاں، نماز پڑھن والے مرد، خدا دی قسم بڑیاں نصیباں والے نے، بڑیاں۔ میں تانوں گل یہ سنا رہا تھا کہ سانو لوگ کیویں دعا دے بارے، اے دے بارے دعا کرو۔ اگلے دن میں ایک بی بی نے فون کی تھا، کہ مولانا صاحب منظور بول رہے ہیں، مولوی منظور؟ میں کہا ہاں جی میں منظور بول رہا۔ مولانا صاحب ایک دعا کرانی سی۔ میں کہا باجی جی دسو، نال ہی کہندی ہے میں باجی نہیں، میں تیری ماں ہوں، میں تیرے تو 15-20 سال وڈی ہوں۔ میں ماں جی مینوں پھر کہدا، ماں جی آئی ایم سوری، آئی ایم سوری ماں جی، بڑے سن میرے تو 15-20 سال۔ میں ماں جی آرڈر گل ایویں پتر، نماز پڑھنی ہے، خامد نو بڑا آکھیا نماز پڑھ، نماز پڑھ، نماز پڑھ، نماز پڑھ، تے اخیر مینوں کہندا ہے جی ہن تو مینوں نماز آکھیا نا نماز پڑھ، تے میں کہنا ہے پراں مر، یا اللہ اینوں مار ہی لے، یا اللہ اینوں مار ہی لے جڑی میری جان نہیں چھڑ دی۔ تو میں کہا تو آکھی جا نماز پڑھ، نماز پڑھ، نماز پڑھ۔ امی جی تانوں 1 کروڑ واری بھی کہے نا پراں مر، پراں مر، پر اے مرے گا تو انشاءاللہ بعد وچ مرے گا۔ وہ اینا ماں جی اسڑ گئے، ناوے پتر انج نہ کہے، بے نمازی خامن دے بارے بھی پھر بیوی کہہ رہی ہے ناوے پتر انج نہ کہے، وہ نہ مرے، میں وہ دے ہتھاں وچ جاواں نماز پڑھے، تے میں وہ دے ہتھاں وچ جاواں تاکہ میرے تے وہ راضی رہے تے عرش والا مینوں جنت دے۔ انج دیاں بیبیاں خدا دی قسم، انج دیاں۔ اصل بات یہ ہے میرے دوستو بزرگوں، مالک دے کولوں جویں نمازی منگدے نے نا ایویں کوئی نہیں منگدا۔ دیکھو نا
अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। तर्जमा तुहानू सुनावा। अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या न मंगे माला माल कर दे। एक बारी फिर आखो सुभान अल्लाह। ओए उरा ओए इधर आ टोपी वाला, ओए चल पीछा तू भी आए और चवले इधर आ, मार मार के ना डांगा में तेन शेख रशीद बना दे। इधर आए चल इतने बैठ, तेन पता नहीं आखिरी तकरीर हो रही है मौलवी मंसूर दी। तो जो फरमाओ जरा। अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या न मंगे माला माल कर दे। दिन चढ़दे आ तारे जिवें छुप जांदे ने, ओदी जिंदगी चों गम सारे मुक जांदे ने। जेड़ा एक अल्लाह तो सवाल कर दे, कोई मंगे या न मंगे माला माल कर दे। बंदा नहीं है ਉਹਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ ਕਿਸਮੇ ਮੈਂ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਹੀ ਜਾਓ। ਸ਼ੇਰੇ ਪੰਜਾਬ, ਸ਼ੇਰੇ ਪਾਕਿਸਤਾਨ, ਸ਼ੇਰੇ ਮੁੰਡਾ ਪਿੰਡ, ਸ਼ੇਰੇ ਸਜਾਦਾ, ਸ਼ੇਰੇ ਫਲਾਣਾ, ਸ਼ੇਰੇ ਫਲਾਣਾ। ਮੈਂ ਮੁੰਡੇ ਨਹੀਂ ਬਾ ਸਕਦਾ। ਉਹ ਇੱਕ ਡੱਕਦਿਆਂ ਡੱਕਦਿਆਂ ਨਿਕਲ ਗਏ। ਐਨ ਇਮਰਾਨ ਖਾਨ ਇਹੋ ਹੀ ਸੀ। थैंक यू वेरी मच, बहुत शुक्रिया। खुदा दी कसम है हमें मौलवी मैं ये कर दूँ मैं वो वैसे यार मुंडे नहीं बहा सकते। खुदा दा वास्ता जे मौलवी हो उस मालिक दे नाल अपना ताल्लुक कायम करया करो। ओनू घेरा हुण तू की करना चाहना, ओनू घेरा फकीरी नहीं पा सकदी। तवज्जो फरमाया जे ओनू घेरा फकीरी नहीं पा सकदी, कदी गुरबत ओदे नेड़े नहीं आ सकदी। जेड़ा सोने अल्लाह ते एतमाद कर दे, कोई मंगे या न मंगे शादबाद कर दे। मैं अपने भाई जान भाई खलील देऊ साहब ने कहा मैनू वजू करा यार, मेरा दिल करता मैं तेरे घर नमाज पढ़ लवां। कारी यकूब साहब मैं खिताब पे करते ने, मैं जाके नमाज नीतांगा उन्होंने खलल आएगा तकरीर के अंदर खिताब के अंदर। जिले मैं वजू करके आया मैं नमाज पढ़न लगा तो भाई खलील के लफज सुनिया जे इत्थे नमाज पढ़ के ना तो इत्थे मेरी अम्मी जी तो मेरे अबू जी वास्ते ना जन्नत की दुआ बख्शिश की दुआ कर दो। खुदा दी कसम है जे लोग अल्लाह दे वली जेड़े मैनू टैलीफोन ते कहंदे ने मेरे अबू वास्ते दुआ, मेरी अम्मी वास्ते दुआ, मैं घर चला जावां कहंदे ने मेरी अम्मी वास्ते दुआ, मेरे अबू वास्ते दुआ। चौधरी काशिफ नवाज रंधावा साहब मेरे बरादर मोहतरम एक दिन मैनू फोन ते फरमान लगे जिथे अपने माँ बाप लिए दुआ कर दिओ मेरे माँ बाप की बख्शिश लिए भी दुआ करया करो। तुहाडा माँ बाप साडा माँ बाप भी सी ते साडा माँ बाप तुहाडा माँ बाप भी है। जिन्हां जिन्हां दे माँ बाप फौत हो गए अल्लाह उन्हां दे वालिदैन नूं जन्नत अता फरमाए। सारी जिंदगी माँ के नाम करता हूँ, मैं खुद को माँ का गुलाम करता हूँ। हर घड़ी हर लम्हा औलाद पे कुर्बान, जो है माए उनको सलाम करता हूँ। मेरे भाई अब्दुल्ला यासीन साहब दी अम्मी जान अबू जान अल्लाह जन्नतुल फिरदौस अता। जो हैं मैं उनको सलाम करता हूँ। जहाँ देखता हूँ लफ्ज़े माँ लिखा हुआ चूमता हूँ और उसका एहतराम करता हूँ। मेरी जुबां को फिर से मिल जाती है मिठास जब भी माँ से कलाम करता हूँ।
वड्डा खजाना है, बड़ा वड्डा। बाप दी अजमत नू, बाप दी अजमत नू जानदा कुल समाना है। फरमा गया सोना हसनो हुसैन दा नाना है। रब दी सौ दुनिया उत्ते जुरत, रब दी सौ दुनिया उत्ते इज्जत वखरी है। दुनिया फिर लो बाप दी शफकत वखरी है। बाप बड़ा हलीम ते बड़ा साबर है। पुत्र नू थापी दे दे पुत्र बहादुर है। पुत्र नू थापी दे दे पुत्र बहादुर है। रब दी सौ दुनिया उत्ते जुरत वखरी है। दुनिया फिर लो बाप दी शफकत वखरी है। एक बंदे ने ना गल बड़ी की थी, और कहना तीन किस्म के लोग ने मापिया की ताबेदारी करने वाले। एक वो है जिहड़ा इंतजार करता कदी कदों अम्मी जी अबू जी आर्डर करन मैं फौरन तस्लीम करा। दूसरा वो है जिन्होंने आर्डर मिल जाता फौरन मनदा है। और तीसरा इन्हां दोनों तो अगे चला जाता है। मुंडे पिंड वाले पता केड़ा है, जिन्हों पता है अम्मी जी नूं केड़ी शै पसंद है, अबू जी नूं केड़ी शै पसंद है, वो बगैर कहण तो चीज़ लिया के रख देंदा। दोवां तो अगे लंघ जाता जेड़ा बगैर माँ बाप दे कहण ते चीज़ अगे लिया के रख। खुदा दी अगर ना कई मुंडे एडे उतरे ने, माँ 2 बारी पानी मंगे ना रात नूं, अम्मा तू करेले खादे, कैसियां गल्लां कर। और माँ का हक तू अदा नहीं कर सकता, बाप का हक तू अदा नहीं कर सकता, तो जा गल सुन, मौलवियों तो दुआ करा, कारियां कोलों दुआ करा, अलामिया कोलों, खतीबां कोलों, शेख कोलों, मुनाजर कोलों, मुहद्दिस कोलों, मुजद्दिद कोलों, तहज्जुद गुजार कोलों, किसी नमाजी कोलों, किसी गाजी कोलों, किसी मुजाहिद कोलों, और किसी बहुत बड़े मुफस्सर और मुफक्किर दे कोलों जाके दुआ करवा। जेड़ी अम्मी दी दुआ ऊपर फौरन जानी है तेनू पता ही नहीं, जेड़ी अब्बू दी दुआ फौरन अरश ते जानी है तेनू पता ही नहीं। अल्लाह मापिया कोलों दुआवां लैण दी तौफीक दे। सारे मिल के आमीन कहो। तो मैं जी बात तुहानूं दस रहा, सानू लोग दुआवां वास्ते कहते। सुफियान बिन उयैना रहमहुल्लाह दी मैनूं गल याद आई। ये ना 11 साल की उम्र च हज करने वास्ते गए। दुआ करो अल्लाह सानू भी लै जाए। सानू रब ने बुलाया सी चले हज नूं, साडी ये होए दुआ अल्लाह लै जाए सब नूं। जदों जहाज विच बह के असी मक्के जावांगे, बैतुल्ला दे दुआले फिर चक्कर लावांगे। गल पाके हराम ला के अपनी पग नूं सानू रब ने बुलाया सी चले हज नूं। लिबास कबर वाला अज असी पाके आए हाँ, सारे दुनिया दे फिकर मुका के आए हाँ। खत्म करके आए असी अपनी सज धज नूं सानू रब ने बुलाया असी चले हज नूं। असी हाजर तेरे दर ते सोहणिया, तेरे घर जे होर नहीं कोई घर सोहणिया। दे हमद दी तौफीक साडी शाह रग नूं सानू रब ने बुलाया सी चले हज नूं। लाइना सारियां नूं हज ही बना दे। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे। किते जिंदगी मुक, किते जिंदगी मुक, किते जिंदगी मुक ना जावे। हर मोमिन मदीने जावे। सोना मक्का शहर निराला पैदा होया जिथे कमली वाला। अल्लाह सानू भी सदके ओथे, रब तुहानू भी सदके ओथे जम जम दे जाम पिलावे। अग भड़क दिए विच सीने, कदों जावा मक्के मदीने। बड़ियां किस्मतां वाले, मुकद्दरां वाले, भागां वाले ओ जी ने जिन्ना डेरे ओथे ही लाए।
مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں جو سیاں ویکھن چلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے جو سیاں ویکھن گئیاں اللہ خیر دے نال لے آوے سبحان اللہ کہو مجھے یاد ہے قاری نوید الحسن لکھوی صاحب نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے اللہ انہوں دی قبر روشن کرے اللہ انہوں دی درجات بلند فرمائے اصل یہ میں جڑا رکا تو ہاں دیتا ہے نا یہ میں مطلب سمجھ گیا دعا کر دیا ہوں میرا خیال تقریر بند کری اور کراں اب ویکھو بابا جی کہندے نے کرو اچھا میں تمہیں ایک ہور گل دساں مفتی عبد الحنان صاحب بیمار نے اللہ انہوں نے صحت عطا فرمائے ایک گل تو میں اور دسن لگا دھیان نال سنیا میں تہاڈی جرت نو سلام کرنا میں تہاڈے ایمان نو سلام کرنا تہاڈی غیرت نو سلام کرنا تہاڈی عظمت نو سلام کرنا تہاڈے ذوق نو شوق نو پیار نو محبت نو تہاڈی وفا نو سلام کرنا چوڑاں تو بغیر بیٹھے خدا دی قسمیں ایویں گل آئی گئی نہ کرے چوڑاں تو بغیر میں اگلے سال زندہ رہا نا انشاءاللہ تے دیگاں 5-7 ضرور پکاواں گے ہاں وعدہ رہا تواڈے نال تے ایدگاں آئی ایم سوری تے خلیل صاحب والوں بھی میں معذرت چاہنا جس طرح شکریہ میں تہاڈا ادا کر رہا من لم یشکر الناس لم یشکر اللہ جو لوکاں دا شکریہ ادا نہیں کردا وہ اللہ دا بھی شکریہ ادا نہیں کردا میں تہاڈا ساریاں دا شکریہ ادا کرنا تسی تشریف فرماؤ اور جی میں اپنے والوں معذرت کر رہا خلیل صاحب والوں بھی معذرت کر رہا کہ چول ایدکاں پکا نہیں سکے تسی بغیر چولاں تو بیٹھے ہو میں ایک جلسے تے گیا تے ایک بندہ کہندا ہے مولوی منظور کدھر چلے ہیں وہ آ رہا سی واپس میں آخیا میں جلسے تے چلیا تو نہیں گیا کہندا میں ہو آیا جلسہ قسم بڑا کامیاب میں جلے آیا تو میں فون کیتا میں تو بے وقوفا آم کا تو اتوں آ کہندا چول کھا لیا سن تو میں آخیا چلیے کہندا جھوٹ نہیں بولیا جاتا گل سچی کہندی وہ نصرت فتح علی خان ایک گل کیتی ہے گل بڑی پیاری ہے کسے بھوکے نو رجایا ہی تے دس خان کسے پیاسے نو پلایا ہی تے دس خان راہ وچوں روڑے نو ہٹایا ہی تے دس خان کسے روندے نو ہسایا ہی تے دس خان کسے زخمی دا پھٹ نہیں ہو سیتا ایویں عمر گزاری ککھ نہیں ہو کیتا اتے عملہ دے ہونے نے نبیڑے کسے نہیں تیری ذات پوچھنی چاول ضرور پکایا کرو اللہ دی قسم مہمان نوازی تہاڈی بڑی ضروری ہے بڑی تہاڈی مہمان نوازی ضروری ایک ساڈے مولانا صاحب نے وہ کہندے ہوندے نے انہوں نے ٹائم دئیے نا جدوں جلسے دا 10 منٹ 5 منٹ تے پوچھیے جلسہ کیسا ہویا کہندا ہے مینوں انج لگدا سی جویں فرشتے اسمان تو اتر رہے ہیں تے جیڑے دن نہ ٹائم اسی دیندے ہاں تقریر دا کہندا مینوں ڈر لگدا سی کتے طوفان نہ آوے تے انہاں نوں چوک کے باہر نہ مسیتوں سٹ یہ بڑی گل ہوندی ہے ٹائم دیا کرو دوستاں کول بیٹھیا کرو دوستاں نال محبت کریا کرو سفیان بن عیینہ رحمہ اللہ تعالی 11 سال دی عمر چ حج کرنے واسطے گئے تو پتہ کہندے کی نے یا اللہ اے حج میرا آخری حج نہ بنائی رب نے پھر حج کرا دیتا پھر یا اللہ میرا آخری حج نہ بنائی پھر اللہ نے حج کرا دی تھا یا اللہ میں نے پھر لے آئی اللہ پھر حج تے لے گیا یا اللہ حج میرا آخری حج نہ بنائی اللہ پھر لے گیا کر دیا کران دیا چل دیا چلان دیا منڈا پنڈ والے ہو پروانے ہو سنو اللہ پاک نے 80 حج کرائے اجے بھی سبحان اللہ نہیں کہیں کنے حج کرائے 80 حج اللہ پاک نے کرائے 80 حج فرماتے ہیں میں پھر دعا کرنے لگا لیکن میرے دل چ گل آئی مینوں نہ شرم آ گئی پھر میں دعا نہ کی تھی استاداں نو آ کے دسیا استاد آ کے شاگرداں نو دسیا استاد جی نے کہ میں اج پھر رب کولوں نہیں منگیا تے شاگرد کہندے نے استاد جی اس تو بعد دوبارہ نہ جا سکے رب سونا کڈا مہربان
دعا کرو اللہ سانو سارے بار بار مکہ مدینہ وکھائے۔ کئی بندے اتنے جا کے بھی عجیب کام کرتے، ایک بندہ گیا نا اتنے تو ایک چکر، دوسرا چکر، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، انہیں کرم والے نال 8واں بھی کڑکاتا۔ چکر صرف 7 لانے ہوں، بیت اللہ دا طواف جدو کرنا 7 چکر، انہیں 8 لات۔ مولانا نیف صاحب اتنے ہوں سن بڑے ولی اللہ، انہوں نے کہنا مولوی جی میں بڑا پریشان ہوں، چکر 8 لا بیٹھا۔ مولانا فرماتے ہیں یار تو ایک ود ہی لایا نا، کیڑا کٹ لایا، کوئی مسئلہ نہیں۔ پھر بار بار کہے میرے اندر خود خودی ہو رہی ہے۔ مولانا صاحب فرمایا خود خودی چھاڑ، کچھ بھی نہیں ہوں، تو اللہ بندے ایک ود لایا ہے، اگر ایک چکر گھٹ ہوں تو اور ایک جگہ چکر لا لینا۔ بھائی عبداللہ یاسین صاحب گل بڑی سننے والی، میاں صاحب دا کی نام ہے؟ میاں محمود صاحب، میرے بھائی دا یوسف صاحب، وہ جناب گل بڑی سننے والی، او یار تو ایک ود ہی لا لیا۔ مولوی جی میرے اندروں گل نہیں پی نکلتی۔ امی مولوی صاحب پتہ کی کہتے ہیں یار تو اگے انج دے لائے نہیں نا، ہوں ایک تو انج دا لا تو یار راشد جگیا بھی ویک کیسی گل، تو یار ایک انج دا لا لا تاکہ تینوں تسلی ہو جائے۔ اس میں کیسے کیسے بندے ہیں۔ اے مسلمانوں راضی ہو جاؤ، خوش ہو جاؤ، میرے پاک پیغمبر علیہ السلام پہلے آسمان تے گئے، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، 7واں آسمان میرے مصطفیٰ علیہ السلام 50 نمازاں لے کے آئے۔ آمینہ دلال علیہ السلام پھیرے مار دے رہے، آندے رہے، جاندے رہے، آندے رہے، جاندے رہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آندے رہے، جاندے رہے، بار بار مالک کائنات دے کول ساڈی خاطر آندے جاندے رہے۔ آسمان والے نے فرمایا سونیوں پریشان نہ ہو، امت تہاڈی نمازاں 5 پڑھے گی، میں کائنات دا بادشاہ 50 دا ہی ثواب عطا کر دے گا۔ کڈا ساڈا مالک مہربان۔ اچھا اگلی گل سنو، بندہ ایک جنگل کلا بندہ جنگل دے اندر، کلا بندہ جنگل دے اندر، کوئی بندہ اور نال نہیں، اتھے جناب پانی بھی نہیں ملتا پیا، تیمم کر لوے، اذان کہے اللہ اکبر اللہ اکبر، کبھی نہ ہوگی بند اذان، کبھی نہ ہوگی بند اذان۔ ایک نا انڈیا دا کوئی گلوکار ہے، وہ ایک باری گا کے آیا کچھ چمٹا شمٹا توڑو ڈوڑو بجا کے آیا، ادھروں اذانہ ہو رہی ہیں سن، اللہ اکبر اللہ اکبر۔ وہ پتہ کی کہندا ہے، ہم آتے ہیں رات کو جاتے ہیں، ادھر جاتے ہیں، ادھر جاتے ہیں، وہاں جاتے ہیں، یہاں جاتے ہیں، یہ مسلمان کیا کرتے ہیں، جب ہم واپس لوٹتے ہیں ہمارے سونے کا ٹائم ہوتا ہے تو یہ اذانیں کہنی شروع کر دیتے ہیں، یہ کیا گنڈا گردی ہے، یہ کیا گنڈا گردی ہے، اذانوں کو بند کیا جائے۔ وہ بیچارے مسلمان ساڈے انڈیا والے مجبور نے، قسمیں کوئی ایتھے ایک گل کہندا نا وہی اذانوں کو بند کیا جائے، تے تانوں رات نو اگر وہ کہندا نا تے سویرے 9 بجے تک تانوں پتہ لگ جاندا بھی اذان بند ہوئی ہے یا کیڑی شے بند ہوئی۔ خدا دی قسم اہو جہی دی زبان کڈ کے باہر سٹ دینی سی، تو ہوویں کون ساڈے رحمان دے نام دے بارے گل کرن والا، نبی سلطان دے نام دے بارے گل کرن۔ اذاناں ہوندیاں رہن گیاں، کہو انشاءاللہ۔ تہاڈی آواز نہیں آ رہی۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ دے مانے دلوں دیتی گواہی، اشہد ان محمد رسول اللہ دے مانے برحق رسول خدائی، حیا علی الصلاۃ دے مانے طرف نماز دے آو، حیا علی الفلاح دے مانے پڑھو خلاصی پاو، الصلاۃ خیر من النوم دے مانے نماز نیند تھی چنگی، حالے بھی جیڑے ستے رہ گئے قسمت نہ دی مندی۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ دے مانے اذان توحید تے مکائی۔ ساڈی ابتدا بھی توحیدی صاحب محمد منشا توحیدی صاحب، ساڈی ابتدا بھی توحید تے انتہا بھی توحید تے۔ اللہ اکبر تو اذان شروع ہوئی، لا الہ الا اللہ تے ختم ہوئی۔ اگے گل سنیا ذرا،
साड़ी इब्तदा सज्जे काने अजान, अल्लाह अकबर, खब्बे काने तकबीर, अल्लाह अकबर। असी फौत हो गए, सामने मैयत पे अल्लाह अकबर, आते हुए अजान हुई, जाते हुए नमाज, इतने कलील वक्त में आए और चले गए। अजान दा ना फिर जवाब दिता इमरान प्रतापगढ़ी है इंडिया च, प्रतापगढ़ दा इमरान, उन्हें एक गल की थी, ठार दिता सीना, कभी ना होगी बंद अजान, कभी ना होगी बंद अजान, पल भर की आजान तुझे, पल भर की आजान लगे है तुझको गुंडागर्दी, 6-6 घंटे गाने तेरे झीले हैं बेदर्दी, गायक बाबू बेहद नाला, गलत है तेरा बयान, कभी ना होगी बंद अजान, कभी ना होगी बंद अजान। अगले लफ्ज़ सुनना जेड़े इमरान प्रतापगढ़ी हफिज़हुल्लाह ताला ने बोले, की कहंदा है, जिस दिन इस दुनिया में अजान की आवाज़ नहीं आएगी, क़यामत आ जाएगी, उदों फिर अजाना नहीं होणगियां। अज शुक्रिया अल्लाह दा अदा करो, इधर अजाना, इधर अजाना, उधर अजाना, इधरों अजाना, इधरों अजाना। जिस दिन इस दुनिया में अजान की आवाज़ नहीं आएगी, रात ही रात रह जाएगी, सुबह न होने पाएगी, अल्लाह तुझे हिदायत दे दे, ले आए तू ईमान, कभी ना होगी बंद अजान, कभी ना होगी बंद अजान। पता की कहता है, वो तू कहना अजाना ना दिया करो, तो इमरान कहता मैं दुआ करना अल्लाह तेनू मुसलमान कर दे, तू भी बांगा आख्या कर जिमें असी अजाना कहते। दुआ करो अल्लाह सारी दुनिया के लोगों को मुसलमान कर। मिल के आमीन कहो। एक ने मदरसे के बारे बड़ी चवल मारी, ये जो मदरसे हैं ना, इसमें आतंकवादी पैदा होते हैं और इसमें डकैत पैदा होते हैं, ये होता है वो होता है। उन्हें फिर गल की थी बड़ी प्यारी, जंगे आज़ादी में फरंगी लाख कुरान जलाए, किसी भी हाफिज के दिल से एक हर्फ निकाल न पाए, हर्फ निकाल न पाए। लिया है अल्लाह पाक ने ऐसा काम मदरसों से, मत जोड़ो दहशत गर्दी का नाम मदरसों से, कोई इल्ज़ाम मदरसों से। अगे लफ्ज़ सुने, मस्जिद मिंबर और मुसल्ला बिछी हुई चटाइयाँ, जिसने आकर देखनी है देखे ये सच्चाइयाँ, देखे ये सच्चाइयाँ। गूंजी है और गूंजेगी आज़ान मदरसों से, लिया है अल्लाह पाक ने ऐसा काम मदरसों से। अल्लाह मदरसे नूं आबाद रखे। हुण तुहानूं मैं गल सुनाउण लगा, कारी अब्दुल हफीज़ साहब फैसलाबादी रहमतुल्लाह अलैह, मौलाना मोहम्मद याहिया साहब हाफिज़ाबादी रहमतुल्लाह अलैह, हाफिज़ अब्दुल मन्नान साहब वज़ीराबादी रहमतुल्लाह, हाफिज़ाबादी वज़ीराबादी या हूँ फैसलाबादी, दीन के नाम जिन्होंने अपनी सारी उम्र लगा दी, सारी उम्र लगा दी। पैदा हुए हैं यज़दानी एहसान मदरसों से। एहसान इलाही ज़हीर साहब इधर देखो, पैदा हुए हैं यज़दानी एहसान मदरसों से, मत जोड़ो दहशत गर्दी का नाम मदरसों से, कोई इल्ज़ाम मदरसों से। हुण मैं तीन हस्तियां दा होर तुहानूं दस्सण लगा नाम, मौलाना मोहम्मद हुसैन साहब शेखपुरी रहमतुल्लाह अलैह, मौलाना मोहम्मद यूसुफ संतपुरी रहमतुल्लाह अलैह, हाफिज़ अब्दुल मन्नान साहब नूरपुरी रहमतुल्लाह अलैह। संतपुरी या नूरपुरी या हूँ शेखपुरी, शिरक बिदत की गर्दन पर फेरी जिन्होंने छुरी, फेरी जिन्होंने छुरी। पैदा हुए हैं आलिम हाफ़िज़े कुरान मदरसों से, पैदा हुए हैं
مناظر اسلام شیخ القرآن مدرسوں سے، مت جوڑو دہشت گردی کا نام مدرسوں سے، کوئی الزام مدرسوں سے۔